بلا تاخیر دعوت خطاب دین والا میرے اور تواڈے دلاں دی دھڑکن فاضل نوجوان واعظ شیری بیان بلبل چمنستان حضرت مولانا حافظ عبد الرؤوف صاحب یزدانی للکار یزدانی آواز یزدانی حق و صداقت کی نشانی مولانا حافظ عبد الرؤوف صاحب یزدانی اوان اپنا بیان شروع کرن رب دا قرآن اور آقا دا فرمان سنا کے ساڑے دلانو سکون پہنچان قرآن دی روشنی پہنچان الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر سامعین محترم، اللہ عظیم و برتر دی کتاب مبین دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے اللہ رب رحمان دے مقدس قرآن دا 25واں پارہ سورت دا نام الشورى سورت دا آخری رکوع اللہ والو اج دا اے عظیم الشان فقید المثال سیرت امام اعظم محمد الرسول اللہ ہولی بولے آجے ویکھے آجے تو انو کو پھاڑ کے نہ لے جائے تو اڈی آواز مسیح تو بار نہ ٹر جائے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے عنوان تے منعقد کانفرنس جو تواڈے اس چک 17 قریب پویاسل ضلع قصور اور مینوں یاد ہے تمہیں یاد ہو کہ نہ یاد ہو مجھے یاد ہے سب ذرا ذرا میں وہی مومن مبتلا ہوں تمہیں یاد ہو کہ نہ یاد ہو مجھے یاد ہے سب ذرا ذرا کہ 1988 دے اندر جدوں میں پہلی مرتبہ
اللہ دی توفیق نال تساں احباب دے سامنے اتھے حاضر ہویا۔ اس وقت میری عمر 13 سال دے قریب سی، اور اس دے بعد جدو جدو موقع ملیا تساں احباب دے سامنے میں حاضر خدمت ہوندا رہا۔ اے باہر جڑیاں سٹپنیاں پڑکدیاں نا، انہاں نوں ذرا کوئی بندہ ایک یا انتظامیہ دا یا جڑے باہر کھڑے نے نا، انہاں نوں باز کرن ذرا۔ اور جس وقت مینوں پتہ چلیا دوست احباب نے، بھائی محمد ناصر صاحب نے اور اے پروانہ یزدانی رحمت اللہ یزدانی، اللہ اس پروانے دا پیار قبول فرمائے۔ میں رستے چے گڈی چے بیٹھیا ایک گل کر رہا سا کہ اس وقت دا پروانہ ہے، اللہ ایدیاں محبتاں ایدہ پیار اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ اللہ تو اڈے سارے آدھا آونا اپنی بارگاہ اندر قبول فرما کے ذریعہ نجات بنا۔ تسی کہو گے کہ منوں گالی یاد ہے کہ نہیں؟ منوں اجے تک کو گالی یاد ہے کہ جدو میں پہلی مرتبہ اتھی آیا سا، اتھی ایک بزرگ سن شاعر، انہاں اس وقت بابا جی سمسام رحمت اللہ علیہ دے لکھی ایک نعت پڑھی سی، رمضان آزاد صاحب لکھن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہوئے، پیغمبر مقتدی ہو من امامت اے ہو جئی ہوئے۔ پروانیوں میرے ذمے اس وقت جو عنوان لگایا گیا بیٹی دی عظمت، میں بالکل اختصار دے نال چند لمحات گفتگو کرانگا، کیونکہ تو اڈے کو اجازت لے کے میں وزیر آباد تو اگے بھی کانفرنس چے حاضری دینی ہے۔ دعا کرو اللہ اے دن رات دا سفر، اے دن رات دے پروگرام اللہ اپنی بارگاہ اندر قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ میرے تو قبل عزیزم برخوردار حافظ محمد احمد یزدانی صاحب دو تسا احباب دے سامنے بڑے پیار محبت بڑے خلوص نال اپنی گفتگو دا اظہار فرما رہے سن۔ میری دعا ہے کہ اللہ میرے قاری صاحب نے گل کی تھی کہ پہلا شاگرد تے بعد چ استاد، اصل کئی باری بندے گلاں بھول جاندے نا، یہ میرا شاگرد نہیں میرا پتر ہے، یہ میرا بھتیجا ہے۔ دعا کرو اللہ انہوں اپنے دین دا علم بردار بنا۔ آمین تے کہہ دیو۔ اچھا تقریر کرن تو پہلا میں تو اڈکلے ایک گل پوچھنی چاہنا، آج جڑے بزرگ بیٹھے ہو اے نے میرے ماپے والدین دی حیثیت رکھ دینے، تے جڑے جوان ہو او یار بھی ہو پرا بھی ہو دوست بھی ہو، تے جے پتر نو یا پرا نو ویکھ لو وہ کدی جہاز نہیں جے ویکھیا، ویکھو اتے ویکھو ویکھو سارے ویکھ لو ذرا، جے پتر نو یا پرا نو کوئی دکھ تکلیف ہوئے تے او ماپیاں نال شیئر کر سکتا ہے کہ نہیں؟ یار سر نہ مارو زبانوں بولو ذرا۔ تی پتر نو دکھ ہوئے تے او ماپیاں نال پراواں نال یاراں نال اس گل بات نو کر سکتا ہے کہ نہیں؟
ہن میں پہلا کیا بزرگ میرے ماپے نے تے بھرا جڑے جوان نے میرے یار تے بیلی نے ہن مینوں ایک پرابلم ہوئی ہے تے میں وہ تواڈے نال شیئر کرن لگا مینوں یہ دسو تانوں تکلیف کی ہے تسی بول دے کیوں اے مینوں گل دس دیو کہ تواڈے تے کوئی پابندی لگی ہے کہ تساں مسیتے بیٹھ کے بولنا نہیں جس واسطے آئے ہو کم از کم قرآن سن کے سبحان اللہ اور آقا دا نام پاک سن کے صلی اللہ ہو اجے بھی آواز نہیں آئی صلی اللہ علیہ وسلم یہ دو باتاں تسی کر دے جاؤ انشاءاللہ جو منو اللہ توفیق بخشے گا میں وہ تسا احباب دے سامنے بیان کرانگا جس مقام نو میں تلاوت کیتا ہے اے دے اندر سب تو پہلے اللہ نے اپنا تعارف کروایا اللہ نے اپنا تعارف کی کروایا ہے او دنیا دے او لوگو اے زمین و آسمان دا مالک میں کلا اللہ ہوں کلا اللہ اے زمین و آسمان تے جیڑی بادشاہی ہے اے میں اللہ دی اور اللہ دی بادشاہی کوئی ایک دو دن واسطے نہیں اے صدا تمہیں تے صدا رہے گی اور اللہ دی بادشاہی وچ او دا کوئی پائی وال کوئی او دا ہمسر نہیں کوئی او دا مشیر وزیر نہیں اللہ مالک الملک ہے اللہ جو چاہے سو کرے انہوں کوئی پوچھن والا ایک وری انی کو جنی کو آواز کڈی جینا تھوڑی جی ہور بلند کر لو اللہ نو کو پوچھن والا یخلق ما یشاء اللہ جو چاہے او پیدا کرے جویں دا چاہے بولو اوویں دا اگے کی آکھیا یہب لمن یشاء اناسا اور میں چاہواں تے تیاں ہی عطا کرا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ میں چاہواں تے نیرے پتر ہی عطا کرا اگے کی کیا او یزوجہم ذکرانا و اناسا میں رب چاہواں تے رلمی بارش پا دے پہلا پتر پھر تی پہلا تی پھر پتر وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا تے چاہواں تے کئیاں نو انکار ہی کر دیا اِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ اللہ جانن والا طاقتاں والا قدرتاں والا حضرات اس مقام دے اندر اللہ نے سب تو پہلے جیڑا تذکرہ کیتا ہے او تھی دا کیتا ہے ذرا میرے نال بول کے اپنا اپنا حصہ پاندے جایا جے تے فرشتیاں دے رجسٹر وچ لکھواندے جایا جے سب تو پہلے تذکرہ کیدا کیتا ہے اجے آواز نہیں آئی سب تو پہلے پنجابی جیسی آنے تی کوئی یار بیلی کچھ وقت دے بعد کسے نو ملن کو 5-10 سال دے بعد ملاقات ہوئے شادی ہوئی ہوئے تے پوچھ دے نے
किन्ने धी पुत्र नहीं पहला किदा ना आया यार बोल लवो पहले ना आया धी दा बेटी दा अल्लाह ने इस जगह ते भी तज़करा कीता है ते सब तो पहले बेटी दा कीता है। अब देखो ना जरा मैं तफसीर दियां किताबां च हदीस दियां किताबां च जो पढ़िया जरा नोट कर लो। अल्लाह जदों अपने बंदे ते मेहरबान हुंदे ने ना सब तो पहले ओदे वल मेहमान घलदे ने। की घलदे ने अजी आवाज नहीं आई फिर मेहमान घलदे। जदों अल्लाह उस तो ज्यादा बंदियां ते मेहरबान हुंदे ने ते जमीन ते बारिश नाज़िल कर दे। अल्लाह जदों इस तो ज्यादा अपने बंदे ते मेहरबान हुंदे ने ते अल्लाह धी जैसी रहमत अता कर देंदे। जग्गां दे पीर अलैहिस्सलाम फरमांदे ने जदों अल्लाह किसे नू बेटी अता कर देने ते बेटी 10 रहमतां लैके आउंदी है और ये धीयां जग्गां दे पीर अलैहिस्सलाम दे किसे सहाबी वाल बेटी पैदा हुंदी आप अपने सहाबा नू लैके उस बंदे वाल जांदे ओनू जाके मुबारक देंदे ते नाल मेरे आका फरमांदे ओ परवानिया अल्लाह अपने नबियां नू भी ज्यादा बेटियां ही अता करदा रहा। परवानियो असी आ जेड़ा मुआशरा वक्त हुन जा रहा है ना अस्तगफिरुल्लाह सुम्मा अस्तगफिरुल्लाह अखबारात ते रोज तुसी भी पढ़ते होवोगे टीवी ते खबरां भी सुनते होवोगे। और इस वक्त कई ऐसे बदबख्त बेईमान ते बदनसीब सड़े मुकद्दरां वाले सुते नसीबां वाले ओ की करदे ने आ पिछले दिनां दियां अखबारां दियां रिपोर्टां ने कि सौरे ने अपनी नूह नू फैर मार के कतल कीता। केड़ी वजह तो तेरे वाल कुड़ी क्यों जम्मी। ते कई ऐसे आफत जी कई ऐसे बदबख्त बेईमान ने जेड़े बेटी दी पैदाइश ते बीवी नू रस्सियां च जकड़ के उत्ते पेट्रोल सुट के ते अग ला के जिंदा ही साड़ देने पे। ते कई ऐसे बदबख्त ने और जेड़े बेटी दी पैदा होन दे मौके ते अपनियां बीवियां नू तलाकां पे देंदे ने। पर 17 चक वालिया इर्द गिर्द तो आने वाले किताबो सुन्नत दिया परवानिया ये चंद गल्लां अपने दिलो दिमाग दियां तख्तियां ते मुनक्किश करके ले जाई। अल्लाह जुल जलाल दी कसम उठा के गल करांगा। और बुजुर्ग बैठे हो जिन्ना अपनियां उम्रां जवानियां अल्लाह दी इबादत च गुजारियां ने जिन्ना दे बाल अल्लाह दी इबादत विच गुजारदियां सफेद हो गए ने। कदी इन्हां कोलों पुछ के वेखिया जे मैं ते गल पढ़ी लिखी कर लगा। ये पुत्र ने ना जेड़े पुत्र ये मापियां दे मरन दे बाद फीते लैके ए फीते लैके प्यो दियां जमीनां वंडदे ने। पर अरशां वाले रब दी कसम मापियां दे दुख वंडदियां ने ते ओ धीयां ही वंडदियां ने। दुआ ते सारे ही करदे ने अल्लाह पुत्र दे पुत्र दे पुत्र दे। ये की करेगा बहुता मापियां दे आखे नहीं लगेगा ते मापे इदा निकाह कर देंगे शादी कर देंगे। ते जे
فرما بردار ہوئے گا تے زندگی ماپیاں دی تابعداری چے گزارے گا، نہیں تے مہینہ بھی نہیں کٹے گا تے بیوی لے کے وقت ہو جائے گا۔ پر پوچھو ہاں ذرا، نظر مارو ہاں، وہ انہاں تیاں بیٹیاں دا نکاح کر کے 100 میل دور بھی ٹور دیتا جائے تے جے کدی چکھڑ چلے، ہنیری چلے، طوفان آئے، می آئے، اللہ ذوالجلال دی قسم جے اے بیٹیاں 100 میل دور بیٹھے آئی چولیاں چک لیندیاں نے، عرشاں والے ربا میرے ماپیاں دی خیر ہووے، اللہ میرے ویران دی خیر ہووے، اللہ میرے ماپے تے غریب نے، بڑے ہی ماڑے نے، اللہ انہاں دیاں کچیاں کلیاں نے، اللہ انہاں دے مکان کوئی لینٹر وغیرہ نہیں پائے، اللہ انہاں دا تے چلہ بھی سین وچ کچائی سی، پتہ نہیں ماپیاں نے کچھ پکایا بھی ہے کہ نہیں پکایا، ماپیاں نے کچھ کھادا بھی ہے کہ نہیں کھادا، ماپیاں نے پتہ نہیں چار پائیاں کتھے بچھائیاں ہونگیاں، پروانیوں قرآن دیو، انہاں بیٹیاں دی عظمت انی زیادہ ہے، انہاں بیٹیاں دا مقام اللہ نے انہاں زیادہ بنایا ہے۔ میں تے پڑھیا کتاباں دے اندر کہ آج جڑے پتر جے اے نعمتاں جے تے تیاں رب دیاں رحمتاں جے تے گل پلے بن لو قیامت والے دن اللہ نے اپنیاں نعمتاں دے بارے سوال کرنا ہے کہ میریاں نعمتاں کتھے گزار کے آئے ہیں، کیویں استعمال کر کے آئے ہیں، تے جیڑیاں رحمتاں نے اللہ نے او دے بارے سوال ہی نہیں کرنا، اللہ نے اپنیاں جیڑیاں رحمتاں پہ جیاں نے ویکھ لینا۔ بابا جی آندے نے بڑھا باپ شعیب تے پت کوئی نہ، پئیاں بیٹیاں بکریاں چار دیاں، او 17 چک والیا غور کر ذرا، بڑھا باپ شعیب تے پت کوئی نہ، پئیاں بیٹیاں بکریاں چار دیاں، او بھلا نہیں سی شعیب دا دل کردا چکے لذتاں اس بہار دیاں، انہوں کون آکھے ایک ہی کرنا اتے مرضیاں مالک مختار دیاں، او در اصل عقیدے دے گندے آنے شانہ سمجھیاں نہیں پروردگار دیاں۔ گل ذرا نوٹ کر لے، تیاں باعث رحمت نے، اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہاں گا، اور جیڑا بندہ اے آندہ میریاں پریشانیاں نہیں مک دیاں، میرے دکھ نہیں مک دے، میریاں مصیبتاں نہیں مک دیاں، میرے گھر چو تنگ دستیاں نہیں مک دیاں، او اپنیاں بیٹیاں نو نماز پڑھائے کرے، انہاں نو نماز دا سبق دے کرے، انہاں کلو ہاتھ چکا کے دعاواں کروائے کرے۔ اے میں نہیں ہوں کہندہ، آمینہ دلال فرمان دینے، اللہ انہاں بیٹیاں دے چکے ہاتھ کدی خالی موڑ دے۔ آنکھو گے یہ زانی صاحب دلیل دی ہونا دلیل، آنا میں ذرا تینوں کعبہ دے کول لے چلا، اللہ انہاں سارے آنو میرے سمیت بیت اللہ دی حاضری نصیب فرما۔ دل کردہ جے جان نو سارے آندہ، اونا بیلیاں نو بھی پوچھ لیے تو آڈا بھی دل کردہ بھائی، اچھا جدہ دل کردہ ہاتھ کھڑا کرو ہاں سجا، اللہ سارے آنو لے جائے، تو ایتھے پھیرے پانے نے ہسی ہونڈے ہیں بس، تو نہیں جانا، اللہ تینوں بھی لے جائے۔ اللہ سارے آنو کعبے دی زیارت مسجد نبوی دی حاضری نصیب فرما۔ دعا کرا آمین کہو گے، کیوں بھی منو آپ ہی کہنی پہنی ہے، آمین کہو گے۔ پھر کوئی ایسا
کرم کما مولا. لفظ پھر سمجھ دیئے دا معنی کی ہے دوبارہ. ایک وری پھر کی مطلب ساریاں گلاں مینوں ہی سمجھانیاں پہنیاں. تسی آکھو جی ایسا ہی بولنا تے تینوں کیوں سدیا. اور نہیں میں چاہنا کہ تسی بھی بولو تے اپنیاں چولیاں چے رب دی رحمت لے کے جاؤ. دوبارہ اللہ جڑے وے کے آئے نے میرے سمیت انہاں نوں بھی دوبارہ تے اللہ جڑے نہیں گئے اللہ انہاں نوں بھی بیت اللہ دیاں زیارتاں نصیب فرما. ہولی آکھیا جے قبول نہ ہو جائے کیتے بابا جی آندے نے پھر کوئی ایسا کرم کما مولا. آمین دی آواز نہیں آئی تھی. اور پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکے مدینے پہنچا مولا. پھر کوئی ایسا کرم آمین تو ہی پتہ لگ جائے گا کدھا دل کرتا جانو. پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا. او پڑھئے ایک تے لکھ بنا مولا. پھر کوئی ایسا کرم ادھا فکرہ میں تے ادھا تسا. پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکے مدینے پہنچا مولا. تے اگلی گل سن لو پروانے ہو. او ویزے لے کے خلیل دے جاندے نے ڈیرے. ویزے لے کے خلیل دے جاندے نے ڈیرے. لوکی جاندے نے اوتھے چاروں چپھیرے. واوا نشے نے اوتھے شاموں سویرے. واوا نشے نے اوتھے شاموں سویرے. اگلی گل تے پتہ لگنا ہن ساڈی پیر فلیٹ اڑا مولا. ساڈی پھر فلیٹ تسی ذرا والیوم تھوڑا جا ہولا رکھو پترو. ساڈی پھر فلیٹ اڑا مولا سانو مکے مدینے پہنچا مولا. اگلی گل سن لو ذرا. اور ڈیو پیپسی کولے کس کم دے. ایتھے پرونا آئے نا تے اسی پوچھنے آ کی پی نہیں سیون اپ سپریٹ ٹیم یا ڈیو کوکا کولا یا پیپسی یا کہ بیبیاں علی مرنڈا یا بابیاں علی پھینٹا یا کہ سٹنگ کیڑی پینیاں تے سونو بابیاں کولو بابی کی آندہ. اوے آڈیو پیپسی کولے کس کم دے. بولو گے تے اگے بولاں گا نہیں تے بیٹھے رہو اتھے. اور ڈیو پیپسی کولے ڈیو پیپسی کولے اور ڈیو پیپسی کولے کس کم دے. منگاں ٹوٹیاں کولر زم زم دے. اور ڈیو پیپسی کولے کس کم دے. منگاں ٹوٹیاں کولر زم زم دے. ساڈے وقت ہنجو تا تھم دے. حرم پوڑیاں پھر چڑھا مولا. پھر کوئی ایسا نعرے تکبیر شان حرمین شریفین شان حرمین شریفین مولانا حافظ عبدالرؤف صاحب یزدانی. تے جڑے مسجد نبوی مینارے نے
ਲੋਕੀ ਆਂਦੇ ਨੇ ਭਾਬੀ ਮਦੀਨੇ ਨੂੰ ਨਹੀਂ ਮੰਨਦੇ हैं आप इत्थे ही लगे फिर एक लैटरीन दे अंदर वड़ जांदा ही एक बाहर वो अंदरों मदीना ते वो बाहरों मदीना अल मदीना चल मदीना अल मदीना ओ तू इत्थे ही बना के चौंका च फेरे पाना है अबरा दी औलादे अबरा एक बनावे ते वो काफर तू चौंक चौंक च बना के ढामे ते तू आशिक ते गुस्ताख भाभी है बनान भी आप ते ढान भी ते गुस्ताख ये तो गल हो गई ना खसम नानी करे ते चट्टी दो तरह पर है बनावे भी तू ढावे भी तू ते गुस्ताख हसी तू आशक दा आशक पता नहीं एदा इश्क किड्डा को डाडा इन्हें वेल्डन कराया तू जो मर्जी करी जाए तेरा इश्क नहीं टूटदा है अब मदीने दी अजमत पूछनी आती अहल हदीस कोलो पूछ केड़ा मदीना जिथे जन्नतुल बकी विच नबी दे 10,000 सिहाबा लेटे ने ते जेड़ा मस्जिद नबवी दे नाल गुंबद खजर है अम्मा जी ऐशा सिद्दीका रजी अल्लाह ताला अन्हा दा जेड़ा घर मुबारक है अम्मा जी ऐशा सिद्दीका दा जेड़ा घर मुबारक है जिदे विच आमिना दा लाल लेटे है एक पासे सिद्दीक लेटे है एक पासे मेरा फरूक लेटे है ते जन्नतुल बकी विच जे नजर मारे ते जिथे नबी दा दोरा दमाद उस्मान लेटे है ओदे कदमां च मेरा कायद अल्लामा एहसान लेटे आए और लोकानू कई मर्द मक्के ने जनाजा मक्के हुंदा है ते दफन आके रायवेंड ते एवें दा भी वखा कोई धमाका लाहौर होवे शहीद जाके रियाद च होवे जनाजा मस्जिद नबवी च होवे ते दफन उस्मान दे कदमां च होवे ए मेरा कायद अल्लामा एहसान जेड़े मस्जिद नबवी में नारे ने तेरी रहमत बाग खलारे ने थामा मलियां नबी प्यारे ने नाले ये सिद्दीक फरूक सुहारे ने उथे कमले वांगू रुला मौला फिर कह दियो आमीन उथे कमले वांगू रुला मौला सानू मक्का मदीना दिखा मौला परवाने कुरान दे मैं गल दस रहा सा काबतुल्ला है ते मेरे ते तेरे आका जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम बैतुल्ला दे करीब आके नमाज पे पढ़दे ने अबू जाल एंड कंपनी लानती मुशरकां दी और अबू लाहब दे पुत्र कमीने बदमाश उतबा ते उतैबा ये भी बैठे ने आपस विच गल्लां बातां पे करदे ने आंदे ने अज मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कल्ला ही आया यार बेलिए दे नाल कोई नहीं ये नमाज पे आ पढ़दा फला महल्ले दे अंदर ऊंट एक ज़िबा होया ओदी ओजरी उथे पई है ओ चुक के ले आओ ये ओजरी चुक के ले आउंदे ने मेरे आका सजदे विच पए ने किदे अगे अजी आवाज नहीं आई और मेरा नबी सजदा किन्नू करदा सी 1.25 लाख नबियां ने सजदा किन्नू कीता ते 1.5 लाख सिहाबियां सजदा किन्नू कीता
1.5 लाख सिहाबी सजदा कर दे रहे ते अल्लाह नू अज वहाबी कर देने ते बोलो किनू अल्लाह नू ही कर देने। अल्लाह अपने दर ते ही चुकन दी तौफीक अता फरमा। मेरे आका अली सलाम सजदे दी हालत विच पए ने, इन्हां बदबख्ता बेईमानां ने उजरी ले आके मेरे पैगंबर अली सलाम दे कंधियां मुबारक ते आप दी गर्दन ते सर ते रख दिती है। ए उजरी दा वजन इन्ना, एदा बोझ इन्ना कि मेरे पैगंबर अली सलाम सजदे विचों नहीं उठदे। आप दी गर्दन मुबारक कंधियां ते उजरी पई है। हजरत अब्दुल्ला इब्ने मसूद रजी अल्लाह ताला अन्हो, ए छोटा जिहा कद, चंद दिन होए ने अजे मुसलमान होए ने, ए वेखदे ने कि इन्हां काफरां ने मेरे पैगंबर अली सलाम नाल आ हाल कीता है। ए दौड़दे जांदे ने ते की देखदे ने पैगंबर अली सलाम दी प्यारी बेटी सय्यदतुन निसाई अहलिल जन्ना उम्मुल हसनैन हजरत फातिमा रजी अल्लाह ताला अन्हा, जिन्ना दी उम्र उस वक्त 5.5 साल दे करीब सी। जरा तसव्वुर दी दुनिया विच आ ना, जरा 5.5 साल दी उम्र किन्नी कु हुंदी है ते अपनियां सहेलियां विच खेलदियां ने पईयां। हजरत अब्दुल्ला जाके आंदे ने, भतीजी है तेरे अब्बा जान दा काफरां ने आ हाल कीता ते परवानेओ पता जे ना, जे मापियां नू दुख पहुंचे, मापियां ते कोई तकलीफ आए, मापियां ते कोई परेशानी आए, अल्लाह जुल जलाल दी कसमे बेटियां तो बर्दाश्त नहीं जे हुंदा, इन्हां तियां कोलों बर्दाश्त नहीं हुंदा। हजरत फातिमा दौड़दियां ने अपने अब्बा जान दे करीब आउंदियां ने, आके अपने निके निके हत्थां दे नाल उजरी लान दी कोशिश करदियां ने, लेकिन उजरी नहीं लेंदी। हजरत अब्दुल्ला बिन मसूद इंज दौड़ी जांदे ने। मक्के दा बाजार, मक्के दा सब तो अमीर तरीन ताजर, एदी कपड़े दी दुकान है, एदा ना अबू बकर सिद्दीक रजी अल्लाह ताला अन्हो। जाके आखिया, ऐ प्यारे सिद्दीक, इंज इंज करके मुआमला बनिया। आका अली सलाम जेड़े ने सजदे दी हालत विच ही पए ने, आका दी गर्दन मुबारक ते उजरी जेड़ी पई है, आका सजदे चों नहीं उठदे पए। मेरे सिद्दीक ने दुकान दी परवाह नहीं कीती, अपने कारोबार दी परवाह नहीं कीती। मेरा सिद्दीक दौड़दा आया, मेरा सिद्दीक नठदा आया, आके की करदे ने, आंदे ने अतक तोलू न रजुलन अयकुल रब्बी अल्लाह। ओ बदबख्तो जालमो बेईमानो, इनू तां मार दिओ, इहदे नाल इह सलूक तां कर दिओ। इह आंदा कि मेरा रब कौन है? अल्लाह। भाभीओ तुसी भी बोलो, साडा दाता कौन है? साडा हाजत रवा कौन है? साडा मुश्किल कुशा, बिगड़ियां बनाने वाला, धियां देने वाला, पुत्र देने वाला, औलादा देने वाला, दुख टालन वाला, दुआवां सुनने वाला कौन? सिर्फ अल्लाह? क्यों होर भी कोई? सिर्फ आवाज आए, सिर्फ जेड़ा अल्लाह नू मनन वाला बोले सिर्फ अल्लाह। मेरे सिद्दीक दे नाल एक दो होर साथी मिलदे ने, पैगंबर अली सलातु व सलाम दी कंड मुबारक तो गर्दन तो ओजरी ला के परां सुट देने। ते परवानियों जरा गल सुन लो, भुल ना जाया जे अल्लाह दियां बेटियां दे चुके हाथ खाली नहीं जे मोड़दा। हजरत फातिमा रजी अल्लाह ताला अन्हा जदों अपने अब्बा जी दा हाल वेंदियां ने, मैं ते सीरत दियां किताबां च पढ़िया, हजरत फातिमा अपने निके निके हथ समान वाल चुक लेंदियां ने ते आंदियां की ने,
اللہم احزہم عددا اللہم احزہم عددا وقتلہم بددا ولا تبکی منہم احدا عرشاں والے ربا انہاں گن لے اللہ انہاں چنگی طرح پہچان لے اللہ انہاں جو ایک بھی نہ چھڑی اللہ سارے ہی مار دیویں اللہ انہاں میرے بابے دا کی حال کیتا ہے میرے ابا جی دا کی حال کیتا ہے اور پروانے ہو جاؤ حدیث دیاں کتاباں اٹھاؤ سب تفسیر دیاں کتاباں اٹھاؤ سیرت دیاں کتاباں اٹھاؤ ویکھ لو بدر دا میدان جے اللہ ذوالجلال اس بات دا گواہ ہے وہ جنہیں بھی بدبخت بے ایمان ہے سن میرے پیغمبر نو دکھ دین والے میرے پیغمبر نو پریشان کرن والے جنہ دے بارے حضرت فاطمہ نے ہاتھ چک کے بد دعا کی تھی وہ سارے ہی بدر دے میدان وچ قتل ہو جاندے نے کوئی کسے گڑے وچ پہ آئے کوئی کسے جگہ تے پہ آئے کوئی کسے جگہ تے پہ آئے میرے آقا علیہ السلام جلدی نال اپنی نماز ختم کی تھی انج کر کے بیٹی دے ہاتھ پھڑے آکھے فاطمہ انہاں واسطے بد دعا نہ کر کیونکہ اللہ بیٹیاں دے چکے ہاتھ کدی بھی خالی نہیں موڑدا پر لوگوں تیری زبان چوں گل نکل چکی سی رب دے عرش تک پہنچ چکی سی پھر میرے رب نے بدر دے میدان وچ انہاں دعاواں نو قبول کر کے وکھایا نبی دے سارے دشمناں نو تباہ و برباد کر کے وکھایا آنا ذرا گل سن لے قرآن کی پیا اعلان کردہ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء ہر چیز دا مالک کون ہے اجے نہیں سمجھے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر ہر چیز دا مالک اللہ بادشاہی دے ویتے جے کھول ویتے اللہ عزتاں دے ویتے جے ذلیل و رسوا کرے تے بابا جی سمسام ایدہ ترجمہ کی کر گئے اہل حدیثو اس گلتے بھی رب دا شکر ادا کرے آکر اور لوکاں دے بابے ہیر لکھ کے گئے نے ساڑھے بابے قرآن دی تفسیر لکھ کے گئے آفت جی رحمت اللہ یزدانی صاحب رانجے نو ہیر لے گئی ملا نو کھیر لے گئی کسے دے اسے ہیر آئی کسے دے اسے کھیر آئی الحمدللہ ثم الحمدللہ اہل حدیث دے اسے عرشہ والے رب دا قرآن آیا مدینے والے دا فرمان آیا رب دی توحید آئی نبی دی حدیث آئی ایک قسمت اپنی اپنی گرج کے بولو قسمت اپنی اپنی نصیب اپنے اپنے مقدر اپنے اپنے ساڑھے بابیاں نے تفسیر کی لکھی اپنی بولی چھے اندے نے ہے او اپنی مرضی والا بابیاں دا داتا آنکھو کنہ دا او بابیاں دا داتا کتے وے
سارے بول کے دسو تے لوکاں دا میٹرو دے تھلے لوکاں دا داتا میٹرو دے تھلے تے وابیاں دا داتا الرحمن جڑا ہوننا نا سبحان اللہ جنہیں آکھی وہ پھر اپنے تین نہ لیلہ ہی پڑے گا الرحمن علی العرش استوى لہو ما فی السماوات وما فی الارض وما بینہما وما تحت الثری وَإِن تَجْهَرْ میرے وقت تک کو پروانے وَإِن تَجْهَرْ بِالْقَوْلِ فَإِنَّهُ يَعْلَمُ السِّرَّ وَأَخْفَى اللہ لا الہ اللہ لا الہ آواز آئے اللہ لا الہ الا هو لہ الاسماء الحسنى آئی میرا داتا ہے او اپنی مرضی والا جو چاہے سو کردہ ایک اللہ باج شریکوں ہے سلطان امردہ تے بادشاہ تختوں سٹے یہ یقین نہیں ہوندہ تے نواز شریف والی ویکھ لائے نہیں یقین ہوندہ تے وہ پانیار نسوار خان لی ویکھ لائے وہ بھی آندھے میں وزیری اعظم بننا ہے بڑھیاں سنبھال نہیں سکتا تے ملک سنبھال لیتا پھر دے بادشاہانوں تختوں سٹے پل وچ کرے ویرانا آجزہ اتے مسکینہ تائیں دیندائی تخت شہانہ ستارہ چک والے گل ذرا نوٹ کر لیں پروانے قرآن دیا میں اس پیغمبر دی گل کرن لگا اور جن نے طائف ویچ پتھر بھی کھادے نے اپنے جسم نو لہو لوہان بھی کروایا ہے جن نے احد میدان ویچ اپنے دند بھی شہید کروائے نے جس پیغمبر نے اپنی کانڈ تے اجریاں برداشت کیتیاں نے جس پیغمبر نے گالیاں برداشت کیتیاں نے جس پیغمبر نے بڑے بڑے دکھ برداشت کیتے نے جس پیغمبر نے 2.5-3 سال شیب ابی طالب وچ قید بھی برداشت کیتی ہے اس نبی نے اپنی پوری زندگی وچ کدی کسے نو بد دعا دیتی کسے کو لو بدلا لیا پر ایک موقع ایسا آیا آفجی مولانا ایک موقع ایسا آیا میرے آقا حتیم ویچ بیٹھے نے کعبے دے کول ابو لاب دے 2 منڈے ایک عتبہ تے ایک عتیبہ میرے پیغمبر علیہ السلام دیاں 2 بیٹیاں حضرت رقیہ حضرت ام کلثوم رضی اللہ عنہما انہاں دوواں دا نکاح ابو لہب دے پتراں نال ہویا ہے تے جدوں اے سورت تبت یدا ابی لہب و تب نازل ہوندی ہے ابو لہب اجے رخصتی نہیں ہوئی نکاح ہی ہویا صرف تے ابو لہب آندا ہے اپنے منڈیاں نو اور میں تو آڈے نہ لونی دیر تک گالی نہیں کرانگا جب تک تسی محمدیاں بیٹیاں نو طلاق نہ دے ہوگے استغفر اللہ ثم استغفر اللہ جگان دے پیر علیہ السلام فرمان دینے
اور میرا امتی جیڑا تیاں دی وجہ تو ازمایا گیا میں محمد انہوں جنت دی بشارت دینا ہوں اسی پنجابی چے کی آنے او تیاں ساریاں دیاں سانجیاں ہوندیاں نے تو اڈے پینڈ جے بھی یہ گل ہے تے پھر بول کے دسو نا او تیاں ساریاں دیاں سانجیاں ہوندیاں نے میرے آقا حتیم وچ بیٹھے نے اے اتبا بدبخت بے ایمان لعنتی کمینہ آیا آکے اندہ اے محمد صلی اللہ علیہ وسلم سامب اپنیاں تیاں رکھ کار اپنیاں تیاں میں تیریاں تیاں نو طلاق دین واسطے آیا ماں تے نالے بدبخت میرے پیغمبر علیہ السلام دے چہرے تے تھکن دی کوشش کردہ عرشاں والا رب بچاندہ میرے پیغمبر علیہ السلام نو جدو انہیں آکیا اسی دو میں پرا تیریاں تیاں نو طلاق دینے اپنیاں تیاں نو کر رکھ کعبہ دے رب دی قسم جے لوگو میرے پیغمبر دے دل تے گل لگی میرے پیغمبر علیہ السلام نو دلی صدمہ پہنچیا اس پیغمبر نے جنہیں اپنی ذات واسطے کدی کسے کو لو بدلا نہیں لیا آج جدو بیٹیاں دی گل آئی ہے میرے پیغمبر نے انج کر کے ہاتھ چک لینے آقا فرماندے نے عرشاں والیا تیری توحید تے میں بیان کرنا اللہ تیری الوہیت دا اعلان تے میں کرنا ماں اللہ تیری یکتائی دا اعلان تے میں کرنا ماں پر عرشاں والیا اے میریاں بیٹیاں نو ستا رہنے اللہ اے میریاں بیٹیاں نو طلاقاں دے رہنے آقان دینے اللہ اس بدبخت بے ایمان تے جنگلی کتیاں چوں کوئی کتا مسلط کر دیویں اللہ انہوں زندہ نہ رہن دیویں اللہ دا ستے اناس کر دیویں اللہ انہوں تباہ و برباد کر دیویں اور لوگوں پھر ایسا وقت آیا اے اتبا ایک سفر تے جا رہے آئے ابو لاب نے رات نو پیرے لوا کے انہوں پیریاں دے وچ رکھے آئے لیکن میرے رب نے جنگل چو شیر ٹورے آئے وہ شیر آکے ایدہ چیر پھاڑ کر کے ایدے ٹکرے کر کے انہوں قتل کر کے ایدی ٹکا بوٹی بنا کے ٹر جاندہ ہے اور لوگوں گل سن لو جگان دے پیر فرمان دینے جس بندے نو اللہ دو بیٹیاں عطا کرے گا کنیاں دو بیٹیاں عطا کرے او تیاں نو قرآن دی تعلیم دے وے قرآن دی تعلیم پڑھائے حدیث دا سبق پڑھائے جگان دے پیر علیہ السلام فرمان دینے بیٹیاں جوان ہو جان انہاں دا دینی کرانے وچ نکاح کرے دینی کرانے وچ آقا فرمان دینے جیڑا ایک کام کرے گا جنت وچ انج میرے نال ہوئے گا اللہ اللہ صحابی آندہ سونے محبوبہ جدیاں دو نہ ہون آقا فرمان دینے ایک ہی ہوئے انہوں بھی پڑھائے گا سکھائے گا جوان ہوئے تے دینی کرانے چے شادی کرے گا جنت ویچ انج میرے نال ہوئے گا آقا ایک گل کر کے کار آئے تے اممہ جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اللہ نے تی پتر دیتا ہی کوئی نہیں اممہ جی ایک گل بیان کر دیا آقا جی تھوڑی دیر گزری ہے دروازے تے ایک سائل عورت آئی ہے انہیں آکے دروازے تے دستک دیتی ہے آقا اس بی بی نے نا ایک بچی اپنے سجے ہاتھ نہ لائی ہے ایک بچی اپنے کھبے ہاتھ نہ لائی ہے تے انہیں سوال کیتا اسی پکھے ہاں کوئی چیز ہے جے کھان پینوں تے سانوں دیو آقا جی کر وچ دو کھجوراں پئیاں سن میں دو میں چوک کے باہر لے گئیاں میں دو میں کھجوراں اس بی بی دے حوالے کر دیتیاں نے
آقا اس بی بی نے ایک کھجور دے 2 حصے کیتے نے، ایک ٹکڑا ایک بیٹی نو دے دیتا ہے، دوسرا ٹکڑا دوسری بیٹی نو دے دیتا ہے۔ انہاں بچیاں نو بھوک لگی، انہاں بچیاں نے جلدی جلدی او کھجور دے ٹکڑے کھا لے، تے ماں دوسری کھجور کھان لگی ہے، اپنے منہ دے کول کھڑن لگی ہے۔ بچیاں انج کر کے ہاتھ مار دیاں نے، اپنی ماں کولو کھجور پھڑ دیاں نے۔ ماں کی کر دیئے اوہی کھجور لے کے پھر او دے 2 ٹکڑے کر دیئے، ایک ٹکڑا ایک بچی نو دین دیئے، دوسرا ٹکڑا دوسری بچی نو دین دیئے۔ او دوویں کھا لیندیاں نے تے ماں اپنے منہ وچ انہاں کھجوراں دی گٹک گٹھلی پا کے چوس دیئے۔ اے چلیاں جاندیاں نے، اماں جی بیان کر دیاں نے آقا دے سامنے، تے جگاں دے پیر فرماندے نے نی عائشہ پیار یہ او عورت جنتی ہے۔ آقا نے کی کیا؟ جدیاں 2 دھیاں ہون پالے گا، شادی کرے گا تے جنت وچ میرے۔ صحابی نے آکھیا سونیا جے ایک ہوئے، فرمایا وہ بھی کرے وہ بھی میرے نال ہوئے گا۔ تے اماں جی عائشہ صدیقہ رو پیاں، سونیا جدا کوئی ہوئے ہی نہ۔ تے میرے آقا فرماندے نے عائشہ جدا کوئی نہیں ہوئے گا او دا میں محمد ہوواں گا۔ اللہ اللہ اور تی دی گل دسا، میں تے زیائے حدیث دے حوالے نہ گل کر لگا۔ ایک بندے نو اللہ نے 6 بیٹیاں عطا کیتیاں نے، اگو اللہ دے کر دی امید ہے اللہ کو تی پتر عطا کرن والا ہے۔ اے بندہ اپنی بیوی نو آندا ہے جے ہن تی جمی نا تے میں تینوں طلاق دے دیاں گا، اپنے گھر وچوں کڈ دیاں گا۔ اینی گل کر کے تے آپ باہر چلا جاندا ہے۔ تے او جیڑی اے بیوی اللہ والی سی، رب تو ڈرن والی سی، اے مصلا بچھا کے تے رب اگے سجدے پہ جاندی ہے، آندی ہے عرشاں والے ربا تیاں دے وے تے توں دے وے، پتر دے وے تے توں دے وے، رلوی بارش پاویں تے توں پاویں۔ اللہ جے تی ہوئی انہیں منوں طلاق دے دینی ہے، اللہ انہیں منوں کروں کٹ دینا ہے۔ عرشاں والے میری فریاد تیرے اگے ہی ہے۔ مفسرین نے گل لکھی ہے ادھرو بندہ باروں پھردا ٹردا واپس آیا، شام نو آ کے اپنی 4 پائی تے لیٹ جاندا ہے، اپنی 4 پائی تے لیٹ کے تے آرام کرن لگ پیندا ہے۔ اینو نیند آ جاندی ہے تے نیند وچ کی ویندا ہے پیا، اینو خواب آوندی ہے تے میدان محشر لگا نظر آندا ہے کہ میدان محشر اللہ دا دربار لگا ہے تے اللہ فرماندے نے او میرے او فرشتے ہو اینو پھڑو، اینو پھڑ کے تے جہنم وچ اینو سٹ دے وہ، اینو جہنم دے اندر سٹ دے وہ۔ فرشتے اینو پھڑ کے ایک جہنم دے دروازے والے لے کے جاندے نے، جہنم دے دروازے نے 7 کنے ایدیاں تیاں کنیاں نے 6 پہلے دروازے تے لے کے جاندے نے، فرشتے اینو سٹن لگ دینے تے اگے تی بوے تے کھلوتی تے آندھی ہے اور سٹن والے ہو جے اینو سٹنا جے اینے تے منو پالیا پوسیا منو جوان کیتا، جے اینو سٹنا جے تے اے دے تو پہلا منو جہنم چے سٹو، میں اپنے باپ نو جہنم ویچ جان دینا۔ فرشتے تو دوجے بوے تے آندے نے، اوتھے دوجی بیٹی کھلوتی ہے، او بھی اے ہوئی گل کر دیئے، تیجے دروازے تے آندے نے پھر سٹن لگ دے نے، تیجی بیٹی بھی یہ ہوئی گل کر دیئے، حتیٰ کہ 6 دروازیاں تے 6 ہی تیاں کھلوتیاں نے۔ تے بیوی نو کی گل کر کے آیا جے تی جمی تے طلاق دے دیاں گا، او 7واں دروازہ خالی ہے۔ فرشتے انج پھڑ کے سٹن لگ دینے تے اے دی اکھ کھل جاندی ہے،
اکھ کھول دیئے چیخ مار کے سجدے وچ ڈگ پیندا اٹھ کے اندر عرشاں والے معاف کر دے غلطی ہو گئی ہے اللہ پتر عطا نہ کر تھی دے دے اللہ میں جہنم کولوں تے بچ جاواں گا تے بابا جی دا ترجمہ کی کر گئے آندے نے دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا اسلام تھی قبل اندھیرا سی آیا مرشد تیرا میرا سی کل جگ نوں او چمکا گیا دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا او بیٹی روندی تے کرلاندی سی آقا دیوں تو پہلے او بیٹی روندی تے کرلاندی سی او زندہ دفنائی جاندی سی اور رو رو ہاڑے پاندی سی سونا رحمت بن کے آ گیا دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب اداب سکھا لے گا نالے ادب اداب سکھا لے گا پالے خوب سنبھالے گا اتے آخرت اپنی بنا گیا دو بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا تے پروانیوں گل ذرا لکھن والی جے دل و دماغ دیاں تختیاں تے او بیٹی خوشبو پریا پھول لوگو تیاں والے ہو پہنا والے ہو او بیٹی خوشبو پریا پھول لوگو جیڑا بازاروں نہیں ملدا مول لوگو او تیاں خوشبو پریا پھول لوگو جڑا بازاروں نہیں ملدا مول لوگو اتے ہیرا موتی انمول لوگو یزدانی مقدی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جس نے آکھو انہوں پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا ایسے واسطے تے آواز آ رہی ہیں میرا رب اعلان کر رہا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا واشا عبدالغنی مرحوم اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے او یزوجہم ذکرانا و اناسا و یجعل من یشاء عقیما انہو علیم قدیر
یار زندہ صحبت باقی میں ان الفاظ اکتفا کردہ ختم کرنا اللہ منو تو انو اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے میرے برادر فاضل نوجوان حضرت مولانا محمد بلال معاذ صاحب جو کہ تشریف فرمانے میرے بعد انشاءاللہ اپنا مفصل خطاب فرمان گے میں اپنے تمام بزرگاں نوجوان آگے درخواست کرانگا انہ دی تقریر سن کے خطاب سن کے تے دعا کر کے جایا جے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک